اعتکاف ککھاں دیاں کلیاں، اے رہن کھلیاں۔ ہائے ہو، تے چونے گچ حویلیاں، اے ڈھہندیاں نیں۔ وقت اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، پر گلاں یاد پیاریا اے رہندیاں نیں۔ تے جدوں ملک الموت نمانا، پائے پھیرا، تے مہندیاں ہتھاں نوں لگیاں اے رہندیاں نیں۔ پر محمد بوٹیا ماپے، ماپے اودوں اے یاد آون۔ تے جدوں سر مصیبتاں پیندیاں نیں، پر محمد بوٹیا ماپے اودوں اے یاد آون۔ ہاں، تے جدوں سر مصیبتاں پیندیاں نیں، پر الف اڈ ہاں کوریا اے کاغذا وے۔ ہائے، تے جائیں ملک اے پنجاب اندر، شہر شہر دا جا طواف کریں۔ تے جوں بلبلاں پھردیاں نیں باغ اندر، تے میریاں سجناں نوں میرا پیغام دیویں، تے رکھن مجھ غریب نوں او یاد اندر۔ پر جیوندے ریت خان ملاندے لکھ واری، تے مر گئے تے ملاندے اے خواب اندر۔ تے جیوندے ریت ملاندے اے لکھ واری، تے مر گئے تے ملاندے خواب اندر۔ چند شعر عارف کھڑی، رومی کشمیر، حضرت بابا جی میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ گجر مرد دے۔ سرکار میاں صاحب لکھدے نیں، ہاں، ڈگر ٹل گئی اے، پئیاں نی شاماں، تے ڈگر ٹل گئی تے پئیاں نی شاماں، اے شعر میرا اک بڑا محسن جیہا ویر چوہدری طارق آف خواص پور، اوہنوں بڑا پسند اے شعر۔ اوہ بڑا سندا ہوندا میرے کولوں۔ کئی واری دفعہ کئیاں محفلاں تے آہندا، سائیں سہیل اے شعر پڑھنا جے۔ تے سرکار کھڑی لکھدے نیں، تے ڈگر ٹل گئی، پے گئیاں شاماں، تے لوک گھراں نوں آیا اے۔ پر اوہ نہیں آئے جنہاں نوں لے جائے، تے باپ مرے تے کمر چا ٹٹدی، باپ مرے تے کمر چا ٹٹدی، ماں مر جائے دل جائی۔ پر اودوں بندہ پاگل ہوندا جدوں مر جاندے نیں بھائی، تے بھائی بھائیاں دے دشمن ہوندے، بھائی بھائیاں دے دشمن ہوندے، بھائی بھائیاں دیاں ہن باہواں۔ پر باپ سراں دا تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ تے آخری بند، نہ فن مکمل شاعری دا، نہ میں کوئی منگتیاں وچ شمار آں۔ تے ذاتی دا گجریٹ آں یارو، نہ سمجھ لیو کوئی فنکار آں۔ تے میثم موڑ گراں جے میرا، میں ہر اک دا تابع وی دار آں۔ تے سائیں سہیل مینوں کہندے نیں، میں تے مولا علی دا حبدار آں۔ تے اینی گلیں کجھ نہیں بندا، او گلہ کسے دا کرنا۔ تے اپنی پری نبھا محمد، جس کرنا اس پرنا۔ تے چوگ جنہاں دی موتی لکھدا، او خان او نہیں چگدے دانے۔ تے بخت جنہاں دے گوشت لکھیا، دیندا زور ٹکانے۔ تے آخری شعر، جس یاری وچ لالچ ہووی، او توڑ کدے نہیں جے چڑھدی۔ پر چادر لیراں لیر محمد، سو کنڈیاں نال اڑدی۔ اک شعر سنا نا، کھوہ کے دریا پریم دا۔ اے میری، پڑھدے رہو۔ نہیں، میں نا، کئی بندے سمجھ رہے، پیسے والے شروع ہو گیا سائیں سیل۔ 1 بجے تائیں۔ کھوہ پریم دا گیٹ۔ بڑا ٹائم ہے تو۔ ہاں جی۔ ہاں جی خان صاحب۔ 12:45 تک تسی اپنا کرو۔ اے جناب۔ میں روز لا کے ریل سندا رہنا۔ اچھا، اچھا۔ ایہہ قسمت دی گل ہے۔ نہیں، کھچ کے آکھنا جے کیہڑے اوہدے تے آکھیا سی۔ اپنے غماں نوں ویکھ لکھیاں لے آیا، تے خالی کھوہ خیالاں دے اسیں گیڑدے رہے، جنہاں سجناں تے بہتا مان سانوں، اوہ تے ساڈیاں ای جڑاں اکھیڑدے رہے۔ تے پیا ہے کم تے کوئی نہ کم تے اسیں جنہاں دے کم نبیڑدے رہے، ایسے خام سویل خیال چھڈدے، تے ایویں پانیوں مکھن نکھیڑدے رہے۔ پر جیم جوڑ کے ہتھ ایہہ دعا منگو، تے اج سجناں نال ملاقات ہووے، اک میں ہوواں، دوجا یار میرا، تے تریجی آپ خدا دی اوتھے ذات ہووے۔ تے تنے رل بہویے اتے سیج، او وے، تے اتوں نمی نمی برسات ہووے۔ کراں میل پیاریاں سجناں دا، تے دنے عید تے راتی شبرات ہووے۔ سرکار عارف کھڑی میاں محمد بخش قادری رحمت اللہ علیہ، میرے بابا جی قاضی سلطان محمود اعوان شریف آلیاں نوں ودیع کرن لگے، تے ودیع کردیاں آپ نے اک رباعی لکھی پیش خدمت۔ تے بابا جی حضرت عارف کھڑی رومی کشمیر ادب دے بادشاہ میاں صاحب لکھدے نیں۔ ہاں، سجن ودیع کریندیاں، ایہہ ہیر آلی طرز وچ اس گلے میں پیش کر رہیا کیونکہ ساڈے پیارے حاجی بابا حاجی محمد ارشد آف ڈمیان، انہاں نوں بڑی پسندیدہ طرز ہے، اس لئی سرکار میاں صاحب قاضی سلطان محمود نوں ودیع کرن لگے تے آپ نے بند لکھیا۔ تے سرکار رومی کشمیر میاں صاحب لکھدے نیں، تے سجن ودیع کریندیاں تے سجن ودیع کریندیاں تے نیناں چائے نی، ایہہ وین نہ رووو نینو بھیڑیو، تے اج ویکھ لین دیو ایہہ نین۔ تے سکھ چلے دکھ آن ملے، تے ہن درد اٹھا لے ایہہ چین، ہائے، میلے فیر محمدا تے رب جانے کد ہین۔ تے میلے رب جانے کد ہین پردال، دس ہاں میرے خداوندا، تے سدا عاشقاں نوں رہندے ایہہ روگ کیوں نیں؟ چکویں چکوے دا عشق کمال ڈٹھا تے رہندے۔